اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار ساڈے وچ کیڑا کوئی کمال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا اینا کو زور اور لا دے وہ جنہوں سبحان اللہ کہنا وے اینا للہ کہہ دیا جو گزارا ہو جائے گا انشاءاللہ ساڈے وچ کیڑا کوئی کمال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا ساری عہدیداری اتے ایویں رکھیے ساری عہدیداری اتے ایویں رکھیے جویں سونے آقا دے بلال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا روندے رہے امت نو بخشاون لئی روندے رہے امت نو بخشاون لئی کنا ساڈا سونے نے خیال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا مختصر حمد و ثنا تو بعد درود و سلام آقا کائنات پوری کائنات دے امام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے ہون اگر میں نام لواں تے کئی سارے نام میرے سامنے موجود نے بالخصوص میں سارے دے شکریہ ادا کرنا جتنے بھی پٹی برادران جنہ ڈیرے تے اج دا پروگرام رکھیا ہے بالخصوص نذیر احمد پٹی صاحب اور انہاں دے ساتھی وفقا جنہ محنتاں کرن کیتیاں اللہ تعالیٰ اپنی بارگاہ اندر قبول فرمائے کیونکہ وقت تھوڑا ہے میں چاہنا افطاری تو پہلے چند باتاں حضرات دے سامنے کو گزارش کر سکاں میں جڑی بات ذکر کرنا چاہنا وہ موضوع بڑا اہم موضوع ہے حضرات ایک وقت آنا ہے یہ بند ہی رہن دو بس ایک وقت آنا ہے اسی یہ جہان فانی نو چھوڑ کے چلے آ جانا ہے جڑا پھل کھڑیا ہے آخر انہیں مرجانا ہی مرجانا ہے جڑا اس کا انعام تے آیا ہے انہیں جانا ہی جانا ہے انسان دے ٹکانے نے دو یا جنت تے یا جہنم میں آؤ مسلمانوں میں انج دے عمل تو انہوں دسنا چاہنا کیونکہ رمضان مبارک دا مہینہ رحمتاں والا برکتاں والا جا رہے ہیں انج دے عمل تو انہوں دسنا چاہنا جڑے کرن نال میرا مالک دوانو جہنم تو بچا کے جنت دا داخلہ عطا کر چھڑے گا حضرات اسیتے محنتاں کرنا آیا اسیتے کمائیاں کرنا آیا اے عارضی ٹکانے نے ساڑے اصل ٹکانا ساڑا جنت والا ٹکانا ہے اصل ٹکانا ساڑا آخرت والا ٹکانا ہے سننا ذرا توجہ کرنا میرے محترم بھائی پرویز پٹی صاحب نے رابطہ کیتا حافظ صاحب نو اللہ جزائے خیر عطا فرمائے بڑا پیار کر دینے محبت کر دینے ذرا سننا ذرا جدو قرآن پاک میں پڑھا گا محبت نال سبحان اللہ کہہ دے ہوتے بڑا فائدہ ہوئے گا تو انہوں جدو نبی پاک دا نام لویں گا میں بار بار نہیں کہنا یارو نبی تے درود پڑھو تسی آپ بھی پڑھ لے آج درہ میرے پاک نبی جناب محمد رسول اللہ حالی سینہ نہیں ٹھریا جن نے بیٹھے آواز نہیں آئی جویں میرا رسول اونچائے جویں لوگوں میرا کملی والا اونچائے او سامنہ دلال تے درود بھی سرا اونچی پڑھیا کرو اللہ رحمتاں عطا فرمائے گا اللہ نیکیاں عطا فرمائے گا ایک مرتبہ بنا دلال تے درود پڑھے گا اللہ تینوں 10 رحمتاں عطا فرمائے گا 10 درجے بلند فرمائے گا بار بار نبی پاک دا نامی اس میں گرامی میری زبان تے آئے گا سبحان اللہ کتنی عظمت والے نبی دا نام آیا ہے میرے کل تک چلے نہیں جاندہ جب تک سامنہ دلال دی عظمت دے بارے 2-3 محبت دے جملے نہ بول لواں اللہ اکبر کبیرہ میں قربان جاواں اوے سونا جاگی تے شاہ امم آیا
سونا جگ تے شاہ امم آیا ونڈنے دکھیاں دے غم آیا سونا جگ تے شاہ امم آیا ونڈنے دکھیاں دے غم آیا محبت والے جملے لے کے آیا پٹیاں دے ڈیرے تے پیار والے جملے لے کے آیا اللہ اکبر کبیرہ کوئی عبداللہ دا چین چمے کوئی زلف چمے کوئی نین چمے کوئی زلف چمے کوئی نین چمے چمن جبریل قدم آیا چمن جبریل قدم آیا ونڈنے دکھیاں دے غم آیا اللہ اکبر کبیرہ او زندہ قبراں وچ پیندیاں سی او زندہ قبراں وچ پیندیاں سی آقا آئے تے بیٹیاں کہندیاں سی پٹی صاحب توجہ کرنا ذرا او زندہ قبراں وچ پیندیاں سی آقا آئے تے بیٹیاں کہندیاں سی اوے تیرا آمینہ ساڈے کم آیا تیرا آمینہ ساڈے کم آیا ونڈنے دکھیاں دے غم آیا میں صدقے جاواں میں قربان جاواں آؤ مسلمانوں ذرا سن دیا جانا اللہ ذو جلال دا قرآن ذرا پوری توجہ نال سننا ذرا مالک کائنات نے اعلان فرمایا وعد اللہ المؤمنین والمؤمنات اللہ ذو جلال دا قرآن سننا میرے مالک نے لوگوں اپنے مومنہ نال جنت دا وعدہ کی تھا نا ان نمازاں پڑھنے والے آ قرآن دیاں تلاوتاں کرنے والے آ رمضان دے روزے رکھنے والے آ نیکیاں کرنے والے آ صدقہ خیرات دین والے آ یتیماں دا خیال کرنے والے آ جندہ کوئی سہارا بننے والا نہیں ہوندا سہارا بننے والے آ اللہ اکبر کبیرہ اللہ پاک نے تے ایسے مومنہ نال جنت دا وعدہ کی تھا نا اللہ اکبر کبیرہ اور جڑیاں بیبیاں نیکیاں کرنے والیاں جڑیاں بیبیاں لوگ اس کائنات نیک عمل کرنے والیاں اللہ پاک نے ایسیاں بیبیاں نال بھی جنت دا وعدہ کیتا ہے نا اللہ اکبر کبیرہ او کیڑے عمل نے مسلمانوں جڑے عمل سانو جہنم تو بچا کے جنت وال لے کے جان گے سانو ساڈے اصل ٹھکانے وال لے کے جان گے اللہ اکبر کبیرہ میرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لوگوں جدو ہجرت کر کے مکہ و مدینہ پاک اندر گئے نا اللہ اکبر کبیرہ آمینہ دلال جدو مدینہ پاک اندر گئے نا اللہ اکبر کبیرہ سب تو پہلی جڑی نبی پاک نے تقریر کی تھی ہے سب تو پہلی جڑی نبی پاک نے سپیچ کی تھی اوتھے مدینہ اندر رحمت کائنات نے چار گلاں کی تھی آنے نا آپ نے چار کماں دا حکم دیتا ہے نا آپ صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا افشو سلام سلام نو عام کر دے وہ سلام نو عام کر دے وہ اللہ اکبر کبیرہ سلام کیا کرونا ایک دوسرے نو جدو مل دے ہو نا سلام کیا کرونا ایک دوسرے نو جدو مل دے ہو اس ویلے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ کیا کرونا اللہ رحمتاں تا فرمائے گا اللہ دوسرا کم نبی پاک نے فرمایا وَأَطْعِمُ الطَّعَامَ ایک دوسرے دیاں دعوتاں کریا کرونا ایک دوسرے دے کھانے پکایا کرونا دعوتاں کرو گے محبتاں بڑھ جان گیاں دعوتاں کرو گے پیار بڑھ جائے گا نفرتاں مٹ جان گیاں تعلقات بڑھ جان گے نا ایک دوسرے دیاں دعوتاں جدو پکاؤ گے اللہ اکبر کبیرہ آؤ ہن تک کسے گھری کوئی مہمان آ جائے نا تے کئی بندے ویکھے نے انہاں دے منہ تے اونجے سینٹی وج جاندے نے او کملیا جڑا مہمان آیا ہے اے اپنی قسمت لے کے آیا ہے اپنا مقدر لے کے آیا ہے تو اینو پانی بھی پلاویں گا آسمانہ اللہ راضی ہو جاوے گا سبحان اللہ آؤ مسلمانوں ذرا سن دیا جانا ایک پرونا آمینہ دلال دے کھول آیا ہے نا ایک بندہ نبی پاک دے کھول آیا ہے نا آندہ سونیوں بھوک بڑی لگی کھڑی ہے نا مینوں کو کھانا کھلاو نا رحمت کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی بیویاں گھروں پتہ کروایا پانی تو علاوہ بیویاں گھروں کوئی چیز بھی نہیں ملی اللہ
اللہ اکبر کبیرہ آپ صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی بیٹھا ہے نا یہ کون بیٹھے لوگو حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ آندے سونیوں اے مہمان نو میں لے کے جاواں گا اے مہمان نو میرے نال بھیجو میں اندی خدمتاں کراں گا سبحان اللہ مہمان بھی کوئی عام مہمان نہیں آمینہ دے لال دا مہمان مہمان بھی کوئی عام مہمان نہیں پوری کائنات دی امام دا مہمان سبحان اللہ میرا کملی والا دل جان جیندے نا لونا ہے ان دا نام محمد سونا ہے دل جان جیندے نا لونا ہے ان دا نام محمد سونا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم کی بیس پہ کر دیو شاناتے کی بیس پہ کر دیو شاناتے انہوں صدیعی رب آسماناتے انہوں صدیعی رب آسماناتے اور جیڑا فلک دا بنیا پرونا ہے ان دا نام محمد سونا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم انج رکھیا رب نے نا چن کے انج رکھیا رب نے نا چن کے پیا کمب دا براق بھی نہ سن کے پیا کمب دا براق بھی نہ سن کے ان دے ورگا بلا کوئی ہونا ہے ان دا نام محمد سونا ہے ان دے ورگا بلا کوئی ہونا ہے ان دا نام محمد سونا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم دن حشر نو لوکی رول ویسل دن حشر نو لوکی رول ویسل نبی امتنو تھے بھول ویسل نبی امتنو تھے بھول ویسل جنہیں اوتھے ساڑے کم آنا ہے ان دا نام محمد سونا ہے اللہ اکبر کبیرہ یہ انصاری صحابی کی آندہ ہے یہ کوئی عام مہمان نہیں آمینہ دلال دا مہمان ہے انہوں میں لے کے جاواں گا سبحان اللہ حضرت ابو طلحہ لوگوں لے کے کار اندر چلے گئے کار اندر جدو بیوی کل پوچھے آئے نا میرے وال توجہ کرنا ذرا چاند منٹ واقعی نے نا میں تیرا وقت ضائع کرنے واسطے اتنی آیا چاند باتاں تیرے سامنے گزارش کرنے واسطے آیا نبی پاک دا فرمان میں لے کے آیا اللہ اکبر کبیرہ آؤ مسلمان اے مہمان نو کر لے کے چلے گئے کار اندر بیوی کو پوچھی اللہ والی ہے منوے تے دسنا کار اندر کوئی کھانا پیا ہے کہ کوئی نہیں حضرت ابو طلحہ دی بیوی کی آندی ہے سونیوں کار اندر تے صرف بچیاں دا کھانا پیا ہے نا کوئی نہ وافر کھانا نہیں پیا نبی پاک دا صحابی کی آندہ ہے نا آج بچیاں نو ایویں سلا دینا ہے آج بچیاں نو پھکا سلا دینا ہے نا یہ کوئی عام مہمان نہیں آمینہ دلال دا مہمان ہے اللہ اکبر کبیرہ آج بچے ایویں سو جان گے اس مہمانو کھانا کھلاواں گے آسمانہ تے اللہ راضی ہو جائے گا انہوں زمین تے کھانا کھلاواں گے آسمانہ تے اللہ خوش ہو جائے گا سبحان اللہ دسترخوان لگایا گیا لوگوں دسترخوان لگایا گیا نا کھانا ہوتے رکھیا گیا ہے نا ایک چراغ جلدا سی ایک دیوا جلدا سی نا اللہ اکبر کبیرہ حضرت ابو طلحہ اپنی بیوی نو کیا دینے اللہ والی دیوا بھی بجھا دینا ہے نا میں ایویں نال بہ جاواں گا میں ایویں ہاتھ ہلائی رکھاں گا تاکہ مہمان یہی سمجھے کہ کھانا کھا رہے نہیں میں ایویں ہاتھ ہلائی رکھاں گا یہ کھانا کھائے گا آسمانہ تے اللہ راضی ہو جائے گا سبحان اللہ جدو لوگوں نبی پاک دے صحابی نے کھانا کھلا لیا جدو صبح دا ٹائم ہویا نا میرے پاک نبی دی باہر اندر آیا حضرت ابو طلحہ آمینہ دلال صلی اللہ علیہ وسلم کل چل دے آ رہے نے میں صدقے جاواں میں قربان جاواں میں صدقے جاواں نہ صحابہ تو جدو آمینہ دلال نو ویندے سن سارے دکھ مک جاندے سن
جدو آمنہ دے لال نو ویندے سن ساریاں تھکاوٹاں لتھ جاندیاں سن جدو آمنہ دے لال نو ویندے سن سارے دکھ مک جاندے سن نبی پاک دے صحابہ دے اللہ اکبر کبیرہ آپ صلی اللہ علیہ وسلم فرماندے او میرے ساتھی مینوں ایتھے دسنا مہمان نو کھانا کھلایا کہ کوئی نہیں جی جی سونےو جنی توفیق سی جنہ کھانا سی انہاں کھلایا ہے نا آپ صلی اللہ علیہ وسلم فرماندے نے نا تیرے آن تو پہلے میرے کل جبریل آیا سی انہیں مینوں سارا قصہ سنایا ہے نا اللہ اکبر کبیرہ تیرے کھانا کھلانا اللہ پاک نو ایڈا چنگا لگیا ہے تیرے گھر دا ماحول اللہ پاک نو ایڈا چنگا لگیا ہے اللہ پاک نے میں محمد سینہ پاک تے قرآن نازل کر دیتا ہے اللہ پاک نے اعلان فرمایا وَيُسِرُونَ عَلَىٰ وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ سبحان اللہ قسمتاں والے لوگ رمضان دے مہینے میں قرآن سن دے پئے ہو اللہ اکبر کبیرہ قسمتاں والے لوگ افطاری تو پہلا آمنہ دے لال دا فرمان بھی سنی جاندے ہو یہ مہینہ بڑی عظمتاں والا مہینہ ہے یہ مہینہ بڑی رحمتاں والا مہینہ ہے نا اللہ اکبر کبیرہ اے روزے دار نو کل بخشانا قرآن تے روزے نے اوے روزے دار نو کل بخشانا قرآن تے روزے نے اوے روزے دار نو کل بخشانا قرآن تے روزے نے سونے اللہ نو کل منانا قرآن تے روزے نے اللہ اکبر کبیرہ اور تیرے انج دے استقبالو سن نا جگ نو خواب خیالو سن اور تیرے انج دے استقبال نا جگ نو خواب خیالو سن تینو تم گیا نال سجانا قرآن تے روزے نے روزے دار نو کل بخشانا قرآن تے روزے نے دو جملے بڑے پیار والے کہنا چاہنا جن روزے دے اتمام کیتے راتی رج رج یار قیام کیتے ذرا سارے کہو سبحان اللہ یار اے سبحان اللہ مینوں داد دین واسطے نہیں اس والے رب تو ثواب لین ویسے کہنا ہے اے کئی بول دے نے تے کئی بول دے نہیں جدوں دا روزہ تساں رکھیا اودوں دے میں رکھیا ہے جدوں دا روزہ تسی رکھیا اودوں دے میں رکھیا ہے لیکن تسی سبحان اللہ ہی نہیں کہندے بھئی یار ایڈے سست بندے میں پہلی واری ویکھے نے ذرا بڑی دیر دے بیان کر رہے ہیں لیکن تسی بول دے نہیں یار ایک واری گڈ کے سارے کہو اونچی آواز نال سبحان اللہ ہاں بول دے پے ہو ماشاءاللہ نیکیاں للو ذرا آؤ مسلمانوں ذرا سن دیا جانا میرز کر رہے آسا جن روزے دے اتمام کیتے راتی رج رج یار قیام کیتے راتی رج رج یار قیام کیتے اوے تمبو رحمت دا بن جانا قرآن تے روزے نے اوے تمبو رحمت دا بن جانا قرآن تے روزے نے اوے روزے دار نو کل بخشانا قرآن تے روزے نے اگلا جملہ اور بڑا کمال آ گیا ہے اللہ اکبر کبیرہ جیڑا ماہر بالقرآنو سی جیڑا ماہر بالقرآنو سی اندہ رب سونا میزبانو سی اندہ رب سونا میزبانو سی اوے پروٹوکول ہے خوب اتانا قرآن تے روزے میں پروٹوکول گئے خوب اتانا قرآن تے روزے میں سونے اللہ نو کل منانا قرآن تے روزے میں چار باتوں میں ذکر کر لا پیاسا جنا اسلام نو عام کرے گا ایک دوسرے دیاں دعوتاں کرے گا تیسرا کام نبی پاک نے فرمایا جنا بندہ صلہ رحمی کردا رہا ہے نا رشتہ داریاں جوڑدا رہا ہے توڑدا رہا اللہ اکبر کبیرہ صلہ رحمی کریا کرو کئی ایسے بد
بدنصیب ویکھے لوگو کئی سال ہو گئے باپ نو ملن واسطے راضی نہیں بڈھی ماں نو ملن واسطے راضی نہیں معاذ اللہ ہائے اللہ میری توبہ پردیساں تے بہناں رہندی ہے بہناں نو ملن واسطے راضی کوئی نہیں پردیساں تے بہن رہندی ہے بہن نو بلان واسطے راضی کوئی نہیں اللہ اکبر کبیرہ آؤ مسلمانوں ذرا سن دیا جانا انہاں نمانیاں بہناں دا خیال کریا کرو جڑیاں پردیساں تے رہندیاں نے نا انہاں بہناں نال پیار کریا کرو اس نے سلوک نال پیش آیا کرو نا بہن راضی بڑی ہوندی ہے جدو عید دا دن آندا ہے نا بہن نو خوشی ہوندی ہے میرا ویرا آئے گا میرے واسطے عید لے کے آئے گا میرا پرہا آوے گا میرے واسطے کپڑے لے کے آوے گا بہناں تے چائی چائی لگیاں پھردیاں نے نا نال دیاں گوانڈاں نو بہناں دسدیاں نے نا ساڈے ویرے نے آنا ہے کئی ایسے بدنصیب ویکھے نے لوگوں اس کائنات تے عید دا دن آوے عید پڑھن واسطے جاندا ہے وقت نال پڑھن واسطے جاندا ہے نا جدو واپس آندا ہے لوگوں چھوٹے چھوٹے بچیاں نو پیسے دیندا ہے نا اللہ اکبر کبیرہ رستے وچ بہن دا گھر بھی آندا ہے بہن دروازہ کھول کے کھڑی ہوندی ہے میرا ویر آئے گا پتہ نہیں میرے گھر اندر بھی آئے گا کہ نہیں آئے گا میرا ویر ایتھے گزرے گا چلو ملدا نہیں تے ویر دی زیارت ہی ہو جائے گی جدو ملدا نہیں ویر دا چہرہ تے ویکھ لواں گی اللہ اکبر کبیرہ اے لگدا ہے نا لوگاں نو ملدا پھردا ہے بہن دا گھر رستے وچ آندا ہے نا جا کے بہن نو پیار نہیں دیندا اوے کملیا صلہ رحمی کریا کر اللہ تیرے رزق وچ برکتاں عطا فرماوے گا بہناں تے بھراواں دا خیال رکھیا کر اللہ اکبر کبیرہ انہاں نمانیاں بہناں نال پیار کریا کرو او مسلمان او صلہ رحمی اندا نا نہیں کوئی بندہ تیرے سلام لوے تو اندر سلام لینے صلہ رحمی اندا نام نہیں کوئی بندہ چیز دے انہوں چیز دینی ہے صلہ رحمی اندا نام نہیں کوئی بندہ نیکی کرے اندر نیکی کرنی نا نا جڑا تیرے لوگوں پیار نہیں بھی کر لا تو اندر بھی صلہ رحمی کریا کر جڑا کو تنو چیز نہیں بھی دیندا اندر بھی صلہ رحمی کریا کر یہ صلہ رحمی ہے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ سلام نو عام کردا رہیا ہے نا اور صلہ رحمی کردا رہیا ہے نا ایک دوسرے دیاں دعوتاں کردا رہیا ہے چوتھا کم کیڑا کرنا ہے نبی پاک نے فرمایا وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ زبان میری یہ فرمان آمنہ دلال دائے زبان میری یہ فرمان پوری کائنات رہبر دائے سبحان اللہ جڑا جدو بول دائے رحمت موتی رول دائے سبحان اللہ زبان میری یہ فرمان اس آمنہ دلال دائے اللہ اکبر کبیرہ آپ نے فرمایا وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ جنا بندہ لوگ ادھی رات ویلے اٹھ کے اللہ پاک نہ رابطے قائم کر لائے نا ادھی رات ویلے اٹھ کے اللہ دے در تے آندا ہے نا آکے اللہ پاک دی عبادتاں کریا کر لائے نا سبحان اللہ اللہ پاک نہ لوگوں رات دے ویلے اٹھ کے گلاں کریا کرو نا اللہ پاک دے سامنے رون والی شکلی بنا لیا کرو نا اللہ اکبر کبیرہ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنا بندہ سلام نو عام کر دا پٹی سا بیٹھو ذرا جنا بندہ سلام نو عام کردا رہیا ہے نا صلہ رحمی کردا رہیا ہے نا ایک دوسرے دیاں دعوتاں کردا رہیا ہے نا چوتھا کم نبی پاک نے فرمایا ادھی رات ویلے اٹھ کے قیام کردا رہیا ہے نا تدخل الجنت بسلام میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک ایسے بندے نو سلامتی نال جنت دا داخلہ عطا کر دے گا اے عارضی ٹکانے نے ساڑے ایتھے محنتاں کرنا ہے اس بات تو اندازہ لگا سکتے ہو پچھلے رمضان وچ کئی زندہ سن اج نظر نہیں آ رہے کئی صورتاں زندہ سن اج جو نظر نہیں آ رہیاں کئیاں دے باپ دنیا چھڑ کے جا چکے نے نا کئیاں دیاں ماواں دنیا چھڑ کے جا چکیاں نے نا اللہ اکبر کبیرہ اگلے سال رمضان دا مہینہ آئے گا ضرور آئے گا پتہ نہیں تو ہی آئے گا کہ نہیں آئے گا یہ مقدرت نصیب دیاں گلاں نے نا اللہ مر جانا ہے ٹر جانا ہے عارضی ٹکانے نے اصل ٹکانا ساڑا جنت والا ٹکانا ہے محنتاں کر لو اللہ اکبر کبیرہ او کی مان بیگانی دنیا دا ٹر جانا جی ذرا پیغام دے جاواں فکر کر لو عمل کر لو رب کو جنت لین واسطے او کی مان بیگانی دنیا دا کی مان بیگانی دنیا
آندا ہر قدم سنبھلتے چا سجنا تیرا دوجا سامت نہ آوے تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بلا سجنا کی جوڑ امیر غریب آندے کی جوڑ امیر غریب آندے مردے کفن بھی نال نصیب آندے کی جوڑ امیر غریب آندے ملدے کفن بھی نال نصیب آندے ملدے کفن بھی نال نصیب آندے او جیڑے کپڑے بدن تے پائے ہوئے نے او جیڑے کپڑے بدن تے پائے ہوئے نے او جیڑے کپڑے بدن تے پائے ہوئے نے اے بھی لینے نے لا سجنا او تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بلا سجنا او کی ایمان بیگانی دنیا تے ہر قدم سنبھلتے چا سجنا حافظ صاحب ذرا توجہ کرنا اللہ اکبر کبیرہ سندیا جانا ذرا سندیا جانا اور جدو آخری کھڑیاں آیاں نے جدو آخری کھڑیاں آیاں نے بے بھول جانا بھینا بھائیاں نے اور جدو آخری کڑیاں آیاں نے بھول جانے بھینا بھائیاں نے اور تو جانے دیس بیگانے ویچ اور تو جانے دیس بیگانے ویچ کچھ خرچ سفر دا بنا سجنا اور تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بلا سجنا کی ایمان بیگانی دنیا دا کی ایمان بیگانی دنیا دا ہر قدم سنبھلتے چا سجنا حضرات گرامی میں عرض کر رہا سا سبحان اللہ او عمل تینوں دسدا پیا واں جڑے کرن نال اللہ جہنم تو بچا کے جنت عطا کر چھڈے گا ہون ایک حدیث اور نبی پاک دی سننا ذرا کیونکہ وقت تھوڑا ہے میں چاہنا تھوڑے وقت اندر میں بڑی گفتگو تیزی رفتار نال کردا پیا تاکہ چند باتوں تواڈے سامنے گوش گزار کیتی توجہ کرنا ذرا ایک اور حدیث ہے نبی پاک دی سننا میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے نو آخری ویلے کلمہ نصیب ہو گیا ارے بولو کی نصیب ہو گیا بلا اللہ کو دعا کریا کرو اللہ موت دیوی شان والی موت دیوی تے ایمان والی دیوی زندگی دیوی شان والی دیوی جنہوں آخری ویلے کلمہ نصیب ہو گیا لکھیا حدیث پاک اندر میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا من کان آخر کلامی لا الہ الا اللہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنہوں آخری ویلے کلمہ نصیب ہو گیا دنیا تو جا رہے تے کلمہ پڑھلا جا رہے ہیں نا اللہ اکبر کبیرہ جنہوں آخری ویلے کلمہ نصیب ہو گیا جدو کسی دی بیمار پرسی کرن واسطے جاندے ہو جدو کسی دا حال پوچھن واسطے جاندے ہو اوتھے جا کے فضول گلاں نہ کریا کرو نا انہوں کلمے دی ترکین کریا کرو نا جدو بندہ زیادہ بیمار ہوئے ان دے کول آستہ سواد نہ پڑھیا کرو لا الہ الا اللہ جنہوں آخری ویلے کلمہ نصیب ہو گیا داخل الجنہ اللہ بائی پاسی جنت دا داخلہ تھا فرماوے گا سبحان اللہ وہ جدو آخری آوے سائے اللہ پڑھ لا الہ الا اللہ ایک باری میں نے تہاڈی زبانوں سننا چاہنا ذرا یہ لا الہ الا اللہ دی بڑی فضیلت ہے کدے اللہ نے موقع دیتا ہے انشاءاللہ کلی لا الہ الا اللہ تے تقریر کرانگے انشاءاللہ توجہ کرنا ذرا غور کرنا ذرا او جدو آخری آوے سائے اللہ
سارے بولن گے پڑھا لا الہ الا اللہ. جماندروں گونگیاں نو چھٹی جنوں اللہ نے زبان دیتی ہے. اے سر لاندے جے چھٹاکی دی زبان کیوں نہیں تسی لاندے؟ اللہ اکبر کبیرہ پڑھ لا الہ الا اللہ. او جدوں یا آخری آوے سائے اللہ پڑھ لا الہ الا اللہ. میری لگی توڑ نبھائے اللہ مینوں فقط سارا تیرا آئے. اے عمل نے جن دی وجہ تو اللہ جہنم تو بچا کے جنت دا داخلہ عطا فرماوے گا. سبحان اللہ سبحان اللہ. ایک اور حدیث را نبی پاک دی سننا, آخری حدیث سننا تے گل مقامہ ذرا. اللہ اکبر کبیرہ. میری یہ ماؤں بہنوں پردے اندر بیٹھ کے سننے والی ہو, اے حدیث نبی پاک دی پورے خون سن دیا جانا ذرا. میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑی بی بی چار کام کرے گی, چار کام کرے گی, جڑی عورت چار کام کرے گی نا, اس بی بی واسطے جنت دا ایک دروازہ نہیں, دو نہیں, تین نہیں. اللہ اکبر کبیر. او چار کام کیڑے نے؟ میرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. جڑی بی بی پانچ نمازاں پڑھ دی رہی ہے, جڑی بی بی لوگوں رمضان دے روزے رکھ دی رہی ہے نا, اور اپنے سر دے تاج دی خدمتاں کر دی رہی ہے, اپنے سر دے تاج دا خیال کر دی رہی ہے نا. اللہ اکبر کبیرہ. میری ماؤں بہنوں اپنے سر دے تاج دی عزت کریا کرو نا. بندہ جنہ مرضی پریشان ہوئے نا, بندہ جنہ مرضی باہروں تھکاوٹ اندر آوے, کوئی بندے نو دکھ آیا ہوئے, جدو بیوی دلاسے دیندی ہے سارے دکھی مک جاندے نے نا. جدو بیوی دلاسے دیندی ہے ساریاں پریشانیاں خامدیاں ٹینشناں مک جاندیاں نے نا. اللہ اکبر کبیرہ. جان دے جے نہیں امی خدیجہ نبی پاک نو سلیاں کیویں دتیاں سندیاں؟ کون امی خدیجہ؟ نبی پاک دی پہلی بیوی امی خدیجہ. کون امی خدیجہ؟ اللہ اکبر کبیرہ. غار حرا اندر نبی پاک جاندے اللہ اللہ کریا کرندے, پچھو امی خدیجہ نبی پاک واسطے کھانا لے کے جاندیاں. جدو اللہ نے مینوں موقع عطا فرمایا میں غار حرا تے گیا, میں جدو ویکھیا دل وچ سوچیا پتہ نہیں کنیاں مشقتاں نال امی خدیجہ تے نبی پاک واسطے کھانا لے کے آندیاں ہون گیاں. اللہ اکبر کبیرہ. آؤ مسلمانوں ذرا سن دیا جانا, جدو نبی پاک تے پہلی وحی آئی غار حرا اندر, اللہ اکبر کبیرہ, آپ دی طبیعت بڑی خراب ہو گئی ہے. آپ جدو غار چوں باہر نکلے نا, چلدیاں چلدیاں نبی پاک دا بخار تیز ہوندا جا رہا ہے. آپ صلی اللہ علیہ وسلم لوگوں حضرت خدیجہ دے گھر اندر چلے گئے رضی اللہ تعالیٰ عنہ. لکھیا بخاری اندر امی خدیجہ نبی پاک نو کی فرما دیاں نے, زمیلونی دسیرونی زمیلونی دسیرونی نی خدیجہ میرے تے کو چادر پا دے, نی خدیجہ میرے واسطے بستر لگا دے. آج میرے نال او معاملہ آیا ہے, آج وہ معاملہ پیش آیا ہے جڑا زندگی وچ کدے نہیں آیا. آج وہ میرے نال معاملہ پیش آیا ہے. خدیجہ انج لگدا جویں مینوں بخار ہوندا جا رہا ہے, خدیجہ مینوں انج لگدا ہے جویں میری طبیعت خراب ہوندی جا رہی ہے. امی خدیجہ نبی پاک واسطے بستر لگا دیندیاں نے تے نبی پاک آرام کرن واسطے لیٹ جاندے نے نا. جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی طبیعت تھوڑی جی بہتر ہوئی, امی خدیجہ نبی پاک دا سر گود وچ رکھ لیا نا, پٹیاں دے ڈیرے والو 17 ڈی والو. اللہ اکبر کبیرہ. امی خدیجہ نبی پاک دا سر گود وچ رکھ لیا تے کی فرماندیاں نے, کلا واللہ. اما خدیجہ کہندیاں کلا واللہ کلا واللہ لا یخزیک اللہ ابدا. اما خدیجہ کی آندیاں نے, میرے سر دے تاجی پریشان نہ ہو, میرے سر دے تاجی گھبراؤ نہ. تسی تا جندہ کوئی بوجھ اٹھان والا نہیں ہوندا, بوجھ اٹھانے والے جندہ کوئی خیال کرنے والا نہیں, تسی ہوندا خیال کرنے والے. کلا واللہ لا یخزیک اللہ ابدا انک لتصل الرحم
تحمل الکلا وتکسب المعدوم وتقری الضیف وتعین علی نوائب الحق۔ اللہ او کیویں امی خدیجہ نبی نوں رسلیاں دتیاں نے میری یہ ماں بہنوں، اللہ اکبر کبیرہ، جڑی بی بی لوگ اپنے خامد دی خدمتاں کر دی رہی ہے، اللہ اکبر کبیرہ، رمضان دے روزے رکھ دی رہی ہے نا، 5 ویلے دی نماز پڑھ دی رہی ہے جڑی بی بی، چوتھا کم نبی پاک نے فرمایا اپنی شرمگاہ دی حفاظتاں کر دی رہی ہے، اپنے جسم و جان دی حفاظتاں کر دی رہی ہے۔ ایسیاں بیبیاں واسطے جنت دا ایک دروازہ نہیں، جنت دے 2 دروازے نہیں، 5 دروازے نہیں، جڑی بی بی 4 کم کر دی رہی ہے، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ ایسیاں بیبیاں واسطے جنت دے 8 دروازے کھول دے گا۔ سارے بولو کنے دروازے کھولے گا؟ جنت دے 8 دروازے کھول چھڑے گا۔ ایک گل میری نہیں، گل آمنہ دے لال دیئے، سبحان اللہ، گل پوری کائنات دے امام دیئے، جس نبی دی زبان جو کدے چوٹیاں گلاں نہیں نکلیاں، سبحان اللہ سبحان اللہ، او میرا کملی والا میں قربان جاواں۔ اللہ بھائیاں دا ڈر ذرا 2-3 جملے کما تے بات نو کھاواں۔ آنو تے شانو سونا سارے جہانو سونا، سون والے بیلیا تھوڑی جی کو کھول دے ذرا، سون بڑا پیارا ہے۔ آنو تے شانو سونا سارے جہانوں سونا، سارے جہانوں سونا۔ اینڈ تے نبی دی نعت پیش کراں تے گل مکاواں۔ آنو تے شانو سونا سارے جہانوں سونا، ساڈا کملی والا سارے جہانوں سونا۔ شاکر تو سن جائے آکے ایک نغمہ حضور دا، مولا دکھا دے سب نو مدینہ حضور دا۔ یا اللہ جرا نہیں بولدا میں ایویں کہاں گا مولا دکھا دے مینوں، جے بولو گے میرے ساتھی بن جاؤ گے۔ اللہ قبولیت دا وقت ہے، رمضان المبارک دا مہینہ، افطاری دا ویلا، پتہ نہیں کندی آمین قبول ہو جائے یارو۔ جے تسی نہیں بولو گے تو میں کہاں گا مولا دکھا دے مینوں مدینہ حضور دا۔ جے تسی بولو گے تواڈے واسطے بھی دعاواں کراں گا ذرا، جے نہیں بولو گے اللہ جڑا بولدا جلدی لے جاویں، جڑا نہیں بولدا اونوں بلا شک دی مکے مدینے رکھ لویں۔ اللہ اکبر کبیرہ، مولا دکھا دے سب نو مدینہ حضور دا، سب سونیاں نالوں سونا لوگ مکھڑا حضور دا، مولا دکھا دے سب نو۔ دنداں دیاں چمکاں دیکھو، چہرے دیاں دمکاں دیکھو، دنداں دیاں چمکاں دیکھو، چہرے دیاں دمکاں دیکھو، چہرے دیاں دمکاں دیکھو۔ چند شرماوے تک کے، چند شرماوے تک کے، ہائے جلوہ حضور دا، مولا دکھا دے سب نو مدینہ حضور دا۔ تاغا دے تاج والا آقا معراج والا، تاغا دے تاج والا آقا معراج والا، تاغا دی شان والا رب دے قرآن والا، رب دے قرآن والا۔ خوشبواں مہکاوے تھا تھا، خوشبواں مہکاوے تھا تھا، پسینہ حضور دا، خوشبواں مہکاوے تھا تھا، پسینہ حضور دا، مولا دکھا دے سب نو۔ صاف بلوری سینہ جس وچ نہ غصہ کینا، جس وچ نہ غصہ کینا۔ اگلا جملہ بھی سنا دیواں، کیوں جی سنا دیا ذرا۔ داڑھی دے نال سجیا لوگ مکھڑا حضور دا،
ان نہ بولیا جے کئیاں نیویاں بھی پانیاں نے ان نہیں بولنا ذرا ہن گل دینی جو آئی ادھر ہے آؤ مسلمان ذرا سننا صاف بلوری سینہ جس وچ نہ غصہ کینا داڑھی دے نال سجیا لوگ مکھڑا حضور دا مولا دکھا دے سب نو مدینہ حضور دا دو جملے بڑے پیارے آ گئے نہیں یہ جملے سن کے ساری سبحان اللہ کہیں گے امت دا آیا والی موڈے تے کملی کالی ادھے بولے ادھے حالی بھی چپ کر کے بیٹھے نے نا امت دا آیا والی موڈے تے کملی کالی موڈے تے کملی کالی سب نبیاں نالو آلہ گل مکدی مکا دئیے سب نبیاں نالو آلہ لوگ رتبہ حضور دا سب نبیاں نالو آلہ لوگ رتبہ حضور دا مولا دکھا دے سب نو مدینہ حضور دا مولا دکھا دے سب نو شاکر دیوانہ جس دا شاکر دیوانہ جس دا نوکر زمانہ جس دا نوکر زمانہ جس دا یہ سچی گل پوچھو سچی گل پوچھو جنت نو جاندے لوگو جنت نو جاندے بھائیو رستہ حضور دا جنت نو جاندے بہنو جنت نو جاندے ویرو ہائے رستہ حضور دا مولا دکھا دے سب نو مدینہ حضور دا وعد اللہ المومنین والمومنات اللہ نے فرمایا کہ جڑے مومن نیکیاں کرنے والے ہونگے مومنات نیکیاں کرنے والیاں ہونگیاں اللہ تعالیٰ نے ایسے مومنہ نال مومنات نال جنت دا وعدہ کیتا ہے آؤ میرے محبوب صلی اللہ علیہ وسلم دی سنت عمل کرو اللہ دو میں جہاں ہی روشن فرما چھڑے گا اے بیماراں واسے دعا فرمانی ہے جتنے فوت ہو گئے انہوں واسے ذرا دعا کریا جے بڑی فرست لمبی اگر جنہ دے سالے ثواب واسے دعا کرنے اج دا پروگرام رکھیا گیا کافی فرست لمبی ہے لیکن میں انہاں دا نام لواں تے کافی سارے لوگ بندے نے دعا فرمانو کہ اللہ جتنے بھی اس جہان فانی نو چھوڑ کے چلے گئے نے قبرہ روشن فرما محترم بھائی پروید پٹھی صاحب نذیر پٹھی صاحب اے پٹھیاں دے ڈیرے تے آ کے الحمدللہ پہلی دفعہ اللہ نے موقع جیتا ہے اللہ انہاں دی کاوشاں دینی جذبے اپنی بارگاہ اندر قبول فرمائے بیماراں واسے دعا ذرا کر لو کیونکہ وقت افطاری دا قریب ہے بشیر احمد پٹھی صاحب بیمار نے آنکھ بننے والی انہوں نے کاری صاحب کہہ رہے ہیں دعا فرمایا جی اللہ مکمل طور تے شفا عطا فرمائے